دی اذانیں کبھی یورپ کے کلیساؤں میں اور کبھی تپتے ہوئے افریقہ کے صحراؤں میں، دشت تو دشت ہے دریا بھی نہ چھوڑے ہم نے، بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے، شہادت ہے مطلوب و مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، آئین جوان مرداں حق گویو بے باکی، آئین جوان مرداں حق گویو بے باکی، اللہ کے شیروں کو آتی نہیں روباہی۔ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ارشاد فرمایا، وَلَا تَهِنُوا، اے مسلمانوں سستی نہ کرو، وَلَا تَحْزَنُوا، اور پریشان بھی نہ ہوو، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، تسی ہی غالب آؤ گے، اِن كُنْتُم مُؤْمِنِينَ، اگر تہاڈا ایمان پکا اور پختہ اور کامل ہوئے گا۔ قرآن پاک دی اس آیت مبارکہ وچ اللہ پاک دی ذات بابرکات دی طرفوں مسلماناں نو، مومناں نو، مجاہداں نو، غازیاں نو، ملک و ملت دے خدمتگاراں نو خوشخبری ملی ہے۔ تواڈے واسطے خوشخبری اے وے، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، انہاں کافراں اُتے، انہاں مشرکاں اُتے، انہاں بے ایماناں دے اُتے، انہاں غیر مسلماں دے اُتے تہاڈا ہی غلبہ ہوئے گا، تسی انہاں اُتے غالب آؤ گے، اے سارے مغلوب ہو جان گے، تانوں میں انہاں دے اُتے فتح اور کامیابی عطا فرماواں گا۔ یہ اللہ پاک دے والوں اہل ایمان نو اور اہل اسلام نو خوشخبری ہے، مگر وہ دی شرط رکھی گئی ہے، ان کنتم مؤمنین، اگر تواڈے وچ ایمان ہے، اگر تواڈے وچ وفاداری ہے، اگر تواڈا ایمان کامل بھی ہے، مکمل بھی ہے، پختہ بھی ہے، پکا بھی ہے، تو پھر تانوں ڈولن دی لوڑ نہیں، تانوں پریشان ہون دی لوڑ نہیں، پاویں تسی تھوڑے ہو، پاویں تواڈے کول جنگی ساز و سامان تھوڑا ہے، پاویں تسی بے سر و سامان ہو، لیکن تواڈے نال اللہ دی مدد ہے، اللہ دے فرشتیاں دی مدد ہے، اللہ دے نبیاں دی مدد ہے، اللہ دے ولیاں دی مدد ہے۔ تے جس فوجی دے نال، جس سپاہی دے نال، جس مجاہد دے نال اللہ دی مدد ہوئے، اللہ دے فرشتیاں دی مدد ہوئے، اللہ دے نبیاں دی مدد ہوئے، اللہ دے ولیاں دی مدد ہوئے، انہوں کدی بھی شکست نہیں ہو سکتی، انہوں کدی بھی ناکامی نہیں ہو سکتی، اللہ پاک انہوں کامیابی عطا فرماندا ہے، اللہ تعالیٰ انہوں فتح عطا فرماندا ہے۔ لیکن اس تو پہلے ذوق، شوق، جذبہ اور جذبہ ایمانی اور غیرت اسلامی دل دے اندر ہونا ضروری ہے۔ 1400 سال پہلے میدان بدر دے اندر جان تو پہلے نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے غلاموں، میرے صحابہ، منوں پتہ چلے ہے کہ مکے دے کافر تے مکے دے مشرک جڑے نے وہ مدینہ پاک دے تے حملہ کرنے والے نے، تے ہن تہاڈا کی پروگرام ہے؟ تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ عرض کیتی، یا رسول اللہ بس تسی حکم فرماؤ، اسی تے کدوں تیار ہو کے بیٹھے ہوئے ہیں، اسی تے کدوں دی تیاری کیتی ہوئی ہے، اسی تے کدوں دے ایکٹیو ہیں، بس تواڈے اشارے دی لوڑ ہے، تواڈا حکم ہونا چاہیے، بس تواڈے حکم دی ضرورت ہے۔ حضرت مقداد
جو کہ نبی پاک علیہ السلام دے انصاری صحابی سن. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تہاڈا کی پروگرام ہے؟ تو حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ چرز کرتے ہیں یا رسول اللہ اسی قوم موسیٰ ونگر نہیں جڑے بھجے بٹیرے کھا کے تے تلیاں مچھلیاں کھا کے تے جہاد دے موقع ہوتے جواب دے جان اسی او نہیں او اسی نہیں. یا رسول اللہ تسی حکم تے فرماؤ جتھے تہاڈا پسینہ ڈگے گا اسی اوتھے خون دیاں نہراں چلا دواں گے, اسی اوتھے اپنا تن من دن قربان کر دواں گے. نبی کا حکم ہو تو پھاند جائیں ہم سمندر میں. یا رسول اللہ تسی حکم فرماؤ اسی کود جاواں گے, اسی چھالا مار دواں گے. سانو سمندراں وچ بھی چھالا مارنیاں پیاں تے مار دواں گے. اگوں کچھ نظر آوے نہ آوے یا رسول اللہ بس تہاڈا حکم ہونا چاہیے. نبی کا حکم ہو تو پھاند جائیں ہم سمندر میں. نبی کا حکم ہو تو پھاند جائیں ہم سمندر میں. جہاں کو محو کر دیں نعرہ اللہ اکبر میں. جہاں کو محو کر دیں نعرہ اللہ اکبر میں. اگے کی عرض کی تھی یا رسول اللہ اسی بغیرت ماواں دا دودھ نہیں پیتا, اسی غیرت مند ماواں دا دودھ پیتا ہے. حفیظ جلندری نے بڑا سونا نقشہ کھچیا ہوئے. اے ہندو گاں دا گویا کھان والی قوم تے گاں دا موتر پین والی قوم, انہاں نوں کی پتا ہوئے مسلمان قوم دے دل دے وچ اسلام دا جذبہ تے جذبہ جہاد تے غیرت ایمانی تے قوت اسلامی کنی ہوندی ہے. انہاں نوں میدان بدر یاد ہونا چاہیے ہوئے, انہاں نوں میدان احد یاد ہونا چاہیے ہے, انہاں نوں میدان خندق یاد ہونا چاہیے ہے, انہاں نوں میدان تبوک تے میدان یرموک تے میدان حنین تے میدان کربلا انہاں نوں یاد ہونا چاہیے ہے. او تے چلو دور دا واقعہ ہے نا, میدان بدر, میدان احد, میدان خندق, میدان تبوک, یرموک, یہ تے 1400 سال پہلے دیاں گلاں نے نا. اے بالکل قریب 1965 دیاں سٹاں انہاں نوں ہجے یاد نہیں رہیاں میں شاید 1965 دیاں سٹاں جڑے ساڈے پاکستانی فوجیاں نے ماریاں سن نا, اگر او یاد کر لیں تے انہاں نوں ہونی اس اپنی حرکتوں تو باز آ جانا چاہیے. تو صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ تعالی اللہ یہ شیوا نہیں ہے با وفاؤں کا. اے چھڑ کے جانا چل جانا, جہاد موقع ہوتے کنڈ وکھا کے دوڑ جانا, یہ ساڈا شیوا نہیں, یہ ساڈا کام نہیں, یہ بے وفا قوماں دا کام ہے. اسی کون ہاں؟ اسی تو وہ نا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. صحابہ حضور دی بارگاہ دے اندر عرض کر دینے یا رسول اللہ تعالی اللہ یہ شیوا نہیں ہے با وفاؤں کا. تعالی اللہ یہ شیوا نہیں ہے با وفاؤں کا. پیا ہے دودھ ہم لوگوں نے غیرت مند ماؤں کا.
اسی غیرت مند ماواں دا دودھ پیتا ہے، اسی بغیرت ماواں دا دودھ نہیں پیتا، اسی غیرت مند ماواں دیاں گوداں وچ پلتے رہے ہاں۔ تے جواب تے او دین نا جنہاں دیاں ماواں نچن والیاں نے، جہاد دے موقع ہوتے جواب دے او دین جنہاں دیاں ماواں نچن والیاں، جنہاں دیاں بھیناں نچن والیاں، تے جنہاں دیاں دھیاں نچن والیاں نے، تے جنہاں دیاں بیویاں نچن والیاں نے۔ ساڈیاں ماواں نچن والیاں نہیں، ساڈیاں بھیناں نچن والیاں نہیں، ساڈیاں بیٹیاں نچن والیاں نہیں، ساڈیاں بیویاں نچن والیاں نہیں، ساڈیاں بیویاں دی کی شان ہے؟ یہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا۔ ذرا اتا منہ کر کے کہو سبحان اللہ۔ یہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا۔ اس ماں دی میں کی شان بیان کراں جس ماں دی گود دے اندر حضرت امام حسن پل دے رہے، جس ماں دی گود دے اندر حضرت امام حسین پل دے رہے۔ میں اس ماں دی شان دا کی اندازہ پیش کر سکنا وا جس ماں دی گود دے اندر حضرت امام زین العابدین پل دے رہے۔ اس ماں دی شان دا کی مقام ہوئے گا جس ماں دی گود دے اندر حضرت مولا علی المرتضی شیر خدا مشکل کشا تاجدار حل عطا پل دے رہے۔ میں اس ماں دی شان بیان کی کراں جس ماں دی گود دے اندر حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ پل دے رہے۔ جناب غوث اعظم رحمت اللہ تعالیٰ علیہ نے 40 سال دین دی خدمت کی تھی، 40 سال، اے 40 سالاں دے اندر 25 سال آپ نے جہاد بیان کیتا اپنیاں تقریراں دے اندر، جمعے دے خطبیاں دے اندر، درس قرآن دے اندر 25 سال تک جہاد بیان کیتا اللہ دے قرآن دی روشنی دے اندر، نبی دی حدیث دی روشنی دے اندر 25 سال جہاد بیان کیتا۔ اس 25 سال جہاد بیان کرن دے نتیجہ اے نکلیا کہ حضرت سلطان صلاح الدین ایوبی پیدا ہو گئے، حضرت سلطان محمود، حضرت سلطان نور الدین زنگی پیدا ہو گئے۔ اے جناب غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ دے جہاد بیان کرن دا نتیجہ اے نکلیا۔ اج لوکی کہندے نے جلسیاں وچ کی پیا ہویا وے، انہاں جلوساں وچ کی پیا ہویا وے۔ میں نہ غور کر کے ویکھ، انہاں جلسیاں دی وجہ تو، انہاں جلوساں دی وجہ تو غازی علم الدین شہید پیدا ہوئے سن، انہاں جلسیاں دے جلوساں دی وجہ تو غازی مرید حسین پیدا ہوئے سن، انہاں جلسیاں دے جلوساں دی وجہ تو غازی عبد القیوم پیدا ہوئے سن، انہاں جلسیاں دی وجہ تو غازی عامر چیمہ شہید پیدا ہوئے سن، انہاں جلسیاں دی وجہ تو غازی ممتاز قادری شہید پیدا ہوئے سن۔ میں اونا ماما دی شان بیان کی کراں جنہ ماما دیاں گوداں دے اندر اے غازی پال دے رہے، اے مجاہد پال دے رہے، اے سلاطین تے بادشاہ پال دے رہے، جنہ نے اونی دیر تک اپنی منجی دے ہوتے کنڈ نہیں سی لائی، جنی دیر تک اپنے نبی دے دشمنہ دے کلو بدلہ نہیں سلیا۔ او کونے سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ، او جنہ دیاں گوداں وچ اے پال دے رہے، اونا ماما دیاں کی شانہ ہون گیاں۔ اے مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا، یہ مائیں تھیں کہ جن کی گود، بچے نو لے آندے نال تے بچے دے دھیانے نہ لگیا کرو، توجہ کریا کرو۔ یہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا، اسی غیرت سے انسان نور کے سانچے میں ڈھلتا تھا، اسی غیرت سے انسان نور کے سانچے میں ڈھلتا تھا،
جناب فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا نے اپنی گود دے اندر جناب امام حسن نو پالیا، امام حسین نو پالیا، دودھ دیندیاں نے تے نبی پاک نے سلام دیو تے درود و سلام پڑھ کے، روٹیاں پکاندیاں نے تے قرآن پاک دیاں تلاوتاں کر کے، امام حسن و حسین نو سلادیاں نے تے قرآن دیاں لوریاں دے کے حضرت امام حسن و حسین رضی اللہ تعالی عنہما نو روٹیاں کھلاندیاں نے تے اللہ تعالیٰ دے پیارے محبوب دے ہوتے درود و سلام پڑھ کے یہ سارا کام حضرت امام حسن دا کیتا، امام حسین دا کیتا۔ جے ماما نیک ہون تے گو پتر بھی نیک ہوندے نے۔ جنہ ماما دیاں ساری راتاں ٹی وی کے بہ کے گزر جاندیاں نے، جنہ ماما دیاں ساری راتاں نیٹ دے سامنے بیٹھ کے گزر جاندیاں نے، ڈرامے تے فلماں ویکھ کے گزر جاندیاں نے، او ماما او ایکٹر تے پیدا کر سکدیاں نے، گلوکار تے پیدا کر سکدیاں نے، اداکار تے پیدا کر سکدیاں نے، کنجر تے لفنگے تے بے حیا تے بے شرم تے پیدا کر سکدیاں نے، میدان جہاد وچ حاضر ہون والے مجاہد نہیں پیدا کر سکدیاں۔ اگر مجاہد پیدا کر سکدیاں نے، حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی ماں جیسی پیدا کر سکتی ہے، بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ دی ماں جیسی مجاہد پیدا کر سکتی ہے، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دی ماں جیسی مجاہد پیدا کر سکتی ہے، جنہاں نے ولی پیدا کیتے، جنہاں نے غوث پیدا کیتے، جنہاں نے کتب پیدا کیتے، اینا ماما دی شان ہے میں جنہوں نے غوث دے کتب دے ابدال اپنی گوداں وچ پالے سن، تے میں اس ماں دی شان بیان کی کر سکنا وا جس ماں دی گود دے اندر سارے رسولاں دے رسول تے سارے نبیاں دے نبی پل دے رہے سن۔ او جناب آمنہ رضی اللہ تعالی عنہا جدی گود دے اندر جناب حبیب کبریا امام الانبیاء شافع روز جزا دافع جملہ بلا والضحا دے چہرے والے تے واللیل دیاں زلفاں والے حامیم دے کنڈل والے یاسین دے سرے دیاں لڑیاں والے اللہ دے پیارے محبوب سارے مجاہداں دے سردار حضرت محمد مصطفیٰ پر دے رہے۔ حضور علیہ السلام نے فرمایا میں ہجے اسلحے نال مسلح ہو کے ہاتھ وچ تلوار پھڑ کے میں اجے نکلنا وا میدان جہاد دے ول تے حضور فرماندے نے میرا دشمن جنگ دے میدان دے اندر ایک میل تے ہوندا ہے تے اوتھے ہی کمنا شروع ہو جاندا ہے، ایک میل دور حضور فرماندے نے میرا دشمن ایک میل دور ہوندا ہے تے اوتھے ہی او کمنا شروع ہو جاندا ہے۔ کیوں؟ سارے مجاہداں دے سردار آ رہے ہیں۔ یہ مجاہد دی شان ہے، یہ نبی پاک علیہ السلام دے دین دے مجاہد دی شان ہے وے کہ اللہ رب العالمین نے قرآن پاک میں فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا۔ میرے رب العالمین نے فرمایا ہے او میرے دین دا مجاہد جہاد کرن دے واسطے جدوں اسلحے نال مسلح ہو کے اپنے گھوڑے ہوتے بہندا ہے، اپنی سواری ہوتے بہندا ہے، اللہ تعالیٰ اس سواری دے قدمہ دے نال جڑی دھوڑ اڑ دی ہے اس دھوڑ دیاں قسمہ خدا اٹھاندا ہے۔ او دے ناک وچ جڑی دھوڑ ہے نا، ناک وچ سواری مجاہد دی سواری دے ناک وچ جڑی دھوڑ ہوئی ہے نا، اللہ تعالیٰ اس دھوڑ دیاں قسمہ قرآن پاک وچ اٹھاندا ہے۔ تو جدو دی سواری دی شان مل کے کہو سبحان اللہ، ادھروں بھی کہو سبحان اللہ۔ تو جدو مجاہد دی سواری دی شان ہے تو پھر مجاہد دی کی شان ہوئے گی؟ اے اپنے ذاتی جھگڑے واسطے جا رہا ہے، اپنی ذاتی لڑائی واسطے جا رہا ہے؟ نہیں، اے ملک و ملت دے تحفظ دے واسطے جا رہا ہے، یہ اللہ دی شان دا دفاع کرنے واسطے جا رہا ہے، نبی دی عظمت دا دفاع کرنے واسطے جا رہا ہے۔
یہ اپنے دین دا دفاع کرنے واسطے، اپنے قرآن دا دفاع کرنے واسطے، ایک اپنے قرآن دا دفاع تے پاکستان دا دفاع کرنے واسطے جا رہا ہے۔ پاکستان دا دفاع کرنے والا، پاکستان دا دفاع کرنے والا فوجی، نبی پاک علیہ السلام نے فرمایا ایک رات بارڈر دے ہوتے، سرحد دے ہوتے مسلمان مجاہد جا کے کھلو جاوے ایک رات، تے اللہ پاک فرماندا ہے انہوں میں کئی سالاں دی عبادت دا ثواب عطا فرماؤں۔ اور میرے نبی دے دین دی مجاہد دی شان سنو۔ حضور علیہ السلام نے فرمایا جدو شہید شہادت دا مقام حاصل کر کے، شہادت دا جام نوش کر کے، شہادت دا مرتبہ حاصل کر کے جنت وچ جائے گا، کتھے جائے گا بولو سارے بولو، کتھے جائے گا؟ جنت دے اندر جائے گا۔ حضور علیہ السلام نے فرمایا جس وقت مجاہد جہاد کردہ اپنی جان، اپنا تن، من، دن اللہ دی راہ وچ قربان کر دیندا ہے، شہید ہو جاندا ہے، تے حضور علیہ السلام فرماندے نے پہلا مقام نوے ملدا ہے، پہلا مقام او دے خون دا قطرہ پہلا جدو زمین دے اوتے ڈگدا ہے، اللہ انہوں جنت دے وچوں او دا محل دکھا دیندا ہے۔ اے میری رات شہید ہونے والیا، اے تیرا محل دی، ایتھے تو جانا ہے۔ تے حضور علیہ السلام نے فرمایا دوسرا مقام جس وقت او دا خون زمین دے اوتے گردا ہے، تے نبی کریم علیہ السلام فرماؤندے نے انہوں زمین دے ہوتے اللہ اپنا دیدار کراؤندا ہے۔ یہ اللہ تعالیٰ دی راہ وچ قربان ہون دا نتیجہ تے مرتبہ تے مقام ہے، اللہ تعالیٰ دا انہوں دیدار ہوندا ہے۔ جس دیدار خدا دے واسطے موسیٰ علیہ السلام دی قوم نے مطالبہ کیتا، اے موسیٰ علیہ السلام جس رب دا تو اعلان کرنا میں پیا، جس پروردگار عالم دی عبادت دے وال سانو تو دعوت دینا ہے، او پروردگار دکھا اور رب دکھا کتھے وے، او کڈا وڈا ہے، کڈا اونچا ہے، کی او دا رنگ ہے، اور رب سانو وکھا دے صحیح۔ قرآن پاک اللہ تعالیٰ نے فرمایا وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنظُرُونَ۔ محبتی زبان نال سارے بولو، اس ویلے نو یاد کرو، او قوم بنی اسرائیلیو، اس ویلے نو یاد کرو جدو تسی موسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر اپنی اپلیکیشن پیش کیتی سی، اے موسیٰ علیہ السلام سانو رب وخا جدی عبادت کروانا چاہنا ہے، حتیٰ نر اللہ انہی دیر تک اسی مننا نہیں ہو جنی دیر تک تو اپنا رب سانو واضح طور تے نہ وخا دوے گا۔ موسیٰ علیہ السلام نے فرمایا باز آ جاؤ، تواڈے کولوں نہیں ویکھیا جانا۔ انہوں نے کہا نہیں اسی مننا گئی ادو جدو ویکھاں گے، اسی ویکھن تو بغیر مننا ہی نہیں۔ موسیٰ علیہ السلام نے فرمایا چلو ٹھیک ہے ٹر پو۔ اور جن بھی قبیلے سن سارے قبیلیاں دا ایک ایک نمائندہ لے کے ٹر پے، کدھر جا رہے نے؟ کوہ طور دے وال جا رہے نے۔ ہے توجہ سارے دی بھائی؟ کدھر گئے بولو؟ جنہ دی آواز آئی ہوئی انہاں دی توجہ ہے بس، باقی کدھر ویکھن رہے ہو؟ بولو کدھر گئے بولو؟ ہاں کوہ طور دے وال، ایک باری پھر بولو کدھر گئے؟ کوہ طور والے۔ تو کوہ طور دے ہوتے جا کے نا موسیٰ علیہ السلام عرض کر دینے قال ربی ارنی انظر الیک، اے ساڈے رب سانو اپنا آپ وکھا، ربی اے رب ارنی دکھا مینو، انظر الیک یا اللہ اپنا آپ وکھا۔ تو موسیٰ علیہ السلام نے فرمایا قال اللہ تعالیٰ نے فرمایا قال لن ترانی، موسیٰ تسی نہیں ویکھ سکدے،
موسیٰ نو کی جواب ملیا بولو تسی نہیں ویکھ سکدے تے اللہ پاک دی ذات نے لا مقام تے ساڈے تے تواڈے آقا حضرت محمد مصطفیٰ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم نو بلا کے اپنے سامنے بٹھا کے اپنا جلوہ دکھا کے امت دے واسطے بے شمار نعمتاں تے تحفے عطا فرما کے واپس بھیجیا سی۔ یہ ساڈے آقا دی شان ہے، ساڈے نبی دی شان ہے۔ موسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے فرمایا قال لن ترانی، اے موسیٰ تو نہیں ویکھ سکدا، یا اللہ ہن آئے ہیں سانو خالی واپس نہ موڑ، اسی تے کچھ نہ کچھ ویکھ کے جاواں گے، تے جے میں انہاں نو بغیر وخان تو لے گیا نا، انہاں جا کے پتہ کی کرنا ہے، انہاں کہنا اللہ وخا ہی نہیں نہ سکے، لے گئے سن وخان واسطے تو وخا ہی نہیں سکے، تاکہ لوگوں کو پتہ چل جاوے اللہ والے چاند تے اللہ وخا بھی سکتے ہیں۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، بندہ بننا ہے خدا کا تو گدا بن ان کا، بندہ بننا ہے خدا کا تو گدا بن ان کا، جو فقیروں کو شہنشاہ بنا دیتے ہیں۔ نہیں صرف ڈائریکٹ اللہ کو منگو، کوئی کچھ نہیں کر سکتا، کوئی کچھ نہیں کر سکتا، کوئی کچھ نہیں کر سکتا۔ موسیٰ علیہ السلام اپنے قوم دے 72 نمائندیاں نو کوہ طور دے ہوتے کادے واسطے لے کے جا رہے نے؟ اللہ وخان دے واسطے۔ تو جدو اللہ دی بارگاہ چ عرض کیتی تے خدا نے فرمایا وَلَٰكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ، جے تسی واپس نہیں نچانا چاہندے او پہاڑ وال ویکھو، وَلَٰكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ، او پہاڑ وال ویکھو۔ جدو موسیٰ علیہ السلام نے پہاڑ وال ویکھیا تے 72 نمائندے پہاڑ وال ویکھیا، وہ سارے دے سارے مر گئے تے موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے۔ ہم دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا جدو مجاہد اللہ دی راہ وچ جہاد کردا اپنا تن من دل قربان کردا ہے، او دے خون دا پہلا قطرہ زمین دے اوتے ڈگدا ہے، اونوں اوتھے اللہ دا دیدار ہوندا ہے، نالے اللہ دا دیدار ہوندا ہے تے نالے جنت وچ او دے محل دا دیدار ہوندا ہے۔ یہ تھوڑی شان ہے زمین دے اوتے، ہجے دی روح پرواز نہیں ہوئی، ہجے دی جان نہیں نکلی، ہجے مکمل طور تے شہید نہیں ہویا، خدا انہوں زمین دے اتے اپنا دیدار کروندا ہے پیا۔ ایک وقت ایسا آئے گا جنہیں بھی نمازی بیٹھے نے، جنہیں بھی روزے دار بیٹھے نے، یہ جدو جان گے نا جنت دے وچ، اللہ تعالیٰ جنت دے وچ انہاں نو اس طرح اپنا دیدار کرائے گا جویں بندہ 14ویں رات دا چن ویندا ہوندا ہے۔ اے مسلم شریف دی حدیث پاک ہے، 14ویں رات دا جس طرح بندہ چن ویندا ہے نا، 14ویں رات دیاں گھڑیاں دے وچ آسمان دے اوتے چن چمکدا ہوندا ہے، ایسے طرح جنت وچ انہاں نو اپنا دیدار کرائے گا تے دیدار ہوے گا جنت وچ۔ لیکن مجاہد او بندہ ہے، مجاہد خدا دا او پیارا بندہ ہے، ہجے او دی روح پرواز نہیں ہوئی، ہجے قبر وچ نہیں گیا، ہجے پولیس رات دا رستہ طے نہیں کیتا، ہجے او میدان محشر وچ جا کے حساب و کتاب نہیں دتا، ہجے جنت وچ نہیں گیا، خدا انہوں دنیا دے وچ اپنا دیدار کروندا وے پیا۔ ایک اس تو علاوہ اگے کی شان ہے مجاہد دی، حدیث پاک پیش پیا کرنا وا، مجاہد دی اور کی شان ہے؟ نبی پاک نے صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک عام بندہ ہوئے نا، ایک عام بندہ 5 وقت دا نمازی ہوئے تے ہر نماز تو بعد آیت الکرسی پڑھے، کی پڑھے بولو؟ آیت الکرسی پڑھے۔ نبی پاک نے صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ مرن تو بعد او دا ایک قدم زمین تے ہوندا ہے، دوسرا قدم او دا جنت وچ ہوندا ہے۔
یہ 5 وقت کی نماز پڑھنے والے دا شان ہے. مرن تو بعد آیت الکرسی دی برکت دے نال روح پرواز ہو گئی. او دا ایک قدم زمین دے ہوتے ہوندا ہے تے دوسرا قدم کتھے ہوندا ہے؟ بولو کتھے ہوندا ہے؟ سارے بولو کتھے ہوندا ہے؟ جنت وچ. تے پھر مجاہد کی شان ہوے گی. سبحان اللہ. دین دے مجاہد کی شان ہوے گی. حضور فرماندے نے جدو دین دا مجاہد جہاد کردا کردا اللہ دی راہ وچ شہید ہو جاندا ہے, دنیا دے ہوتے انہوں کی نام ملیا؟ رب العالمین نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. سبحان اللہ. رب العالمین نے فرمایا دنیا دے تو چلا گیا ہے, روح پرواز ہو گئی ہے, غسل دیتا جا رہا ہے, کفن دیتا جا رہا ہے, جنازہ پڑھیا جا رہا ہے, قبر دے اندر دفن کیتا جا رہا ہے, لیکن کوئی بندہ انہوں مردہ نہیں کہہ سکتا. کوئی بندہ بولو انہوں مردہ نہیں کہہ سکتا, وہ زندہ ہے. قرآن دی روشنی دی اندر زندہ ہے, آج بھی زندہ ہے, پرسوں بھی زندہ ہے, چوتھ بھی زندہ ہے, پنجوت بھی زندہ ہے, ہفتے تک زندہ ہے, مہینے تک زندہ ہے, سال تک زندہ ہے, صدی تک زندہ ہے, بلکہ قیامت تک زندہ ہے. وہ دی وجہ پتہ ہے کی سی؟ وہ دی وجہ نیت اے سی دل دے وچ شہادت ہے مطلوب مقصود مومن. شہادت ہے مطلوب مقصود مومن. شہادت ہے مطلوب مقصود مومن. نہ مال غنیمت نہ کشور کشائی. اے وہ دی شان ہے, اے وہ دا مقام ہے. حضور علیہ السلام فرماندے نے جدوں آئے گا جائے گا نا جنت دے وچ, تے جنت وچ تانوں پتہ ہے کسے شے دی بھی کمی نہیں. بولو جنت وچ کسے شے دی کمی. اللہ تعالیٰ فرمائے گا اور میری رات شہید ہونے والے میرے بندے دس, تو میری جنت وچ پھل بھی کھادا, حوض کوثر بھی پیتا, شرابن طہورا بھی پیتا, ٹھنڈے تے مٹھے تے خوشبودار چشمیاں دا پانی بھی پیتا. سب تو پہلے جڑا جنتی نو کھانا ملنا ہے نا جنت وچ جا کے, سب تو پہلے او تلی ہوئی مچھلی دا ملنا ہے. سب تو پہلے فرمایا تو میوہ جات بھی کھا دینے, سمرات بھی کھا دینے, باغ و بہار بھی ویکھے, لالا اوزار بھی ویکھے, گل و گلزار بھی ویکھے, بے شمار ذائقے بھی چکھے. تے دس کیسا مزہ آیا میری جنت وچ. او شہید عرض کرے گا یا پروردگار عالم تیری جنت وچ سب کچھ موجود ہے, بڑے بڑے مزے تے بڑے بڑے سرور تے بڑیاں بڑیاں لذتاں تیری جنت وچ موجود نے, پر یا اللہ ایک مزہ مینوں تیری جنت وچ نہیں آیا. اللہ تعالیٰ فرمائے گا وہ کیڑا مزہ ہے؟ حالانکہ خدا تعالیٰ علام الغیوب ہے, سب کچھ خدا جانتا ہے, یہ باوجود خدا پوچھے گا وہ کیڑا مزہ ہے, وہ کیڑی لذت ہے, وہ کیڑا سرور ہے جڑا تینوں میری جنت وچ نہیں آیا, وہ کیڑی لذت ہے. شہید عرض کرے گا یا پروردگار عالم جدوں میں میدان جہاد وچ سا تے دشمن دی تلوار میری گردن دے اوتے سی تے پھر مینوں قتل کیتا جا رہا سی, تے یا اللہ او مزہ مینوں یا اللہ تیری جنت وچ نہیں آیا. او جڑا مزہ مینوں آیا سی نا شہید ہون دے ٹائم تے جدوں میرا خون نکلدا سی پیا, میرا سر تن تو جدا ہو رہا سی, او جڑا مزہ مینوں اوتھے آیا سی نا شہید ہون دے ٹائم تے او مزہ مینوں تیری جنت وچ نہیں آیا. ہن سوال پیدا ہوندا ہے, سوال پیدا ہوتا ہے ظاہری طور تے بندے دے تے تلوار چلدی ہوئے, گولیاں وجدیاں ہون, تیر وجدے ہون, برسیاں وجدیاں ہون, نیزے وجدے ہون, تے زخم جڑا وے جسم جڑا وے زخماں دے نال چورو چور ہو جاندا ہے, ہڈیاں ٹوٹ جاندیاں نے,
سر تن تو جدا ہو جاتا وے، خون نکلتا وے، چھوٹا جہا زخم آیا ہوئے نا، چھوٹا جہا زخم کنڈا پیر چب جاوے سارے جسم نو بے چین کر چڑھتا ہوئے، چھوٹا جہا زخم بالکل ایک کنڈا زمین دے اندر نکل کے جدو کسی انسان دے پیر وچ چب جاوے نا، وہ ایک کنڈا ہی سارے جسم نو بے چین کر چڑھتا، رات نو سون نہیں دینا، ایک کنڈا تے جدوں سارا جسم ہی زخماں نال چورو چورو ہویا ہوئے تے جی او کیڑا مزہ ہوئے جڑا آندا ہے۔ آؤ یہ دی مثال بھی قرآن پاک جو میں پیش کرنا وا، حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ دے کولوں یہی کسی نے سوال کیتا، حضور سمجھ نہیں ہوندی پئی کہ زخم جڑا وے او جسم دے اوتے پھیلدا جا رہا وے، ہڈیاں ٹوٹن رہیاں نے، خون نکلدا وے پیا، باواں جدا ہوندیاں نے پیاں، انگلیاں ٹوٹن رہیاں نے، سر تن تو جدا ہوندا وے پیا، اور بے شمار زخم جسم ہوتے ہوندے نے پے، تے مجاہد نو تکلیف نہیں ہوندی بلکہ انہوں مزہ ہوندا پیا، انہوں سرور ہوندا پیا۔ یہ کی وجہ ہے؟ آپ نے فرمایا تو قرآن پاک دی سورت یوسف پڑھی ہے؟ جی نہیں۔ فرمایا پڑھ قرآن پاک دی سورت یوسف پڑھ، تینوں پتہ چل جاوے گا۔ قرآن پاک کھولیا، سورت یوسف کڈی، سورت یوسف کڈی تے فرمایا کتھوں پڑھا؟ آپ نے فرمایا اوتھوں پڑھ جتھے زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو جا کے آکھیا سی وقال تخرج علیہن، اے یوسف ذرا باہر آیا جے، تائیں کیا سنا انہوں ایک سائڈ تے بٹھا دو، وقال تخرج علیہن، اے یوسف اے جڑے مصر دیاں بیبیاں نے نا، انہاں نو غلط فہمی ہو گئی ہے، انہاں نو شک پہ آ گیا ہے، انہاں نو شبہ پہ آ گیا ہے، انہاں دی غلط فہمی کڈن دے واسطے ذرا باہر تشریف لے آیا جی۔ جناب یوسف علیہ السلام باہر تشریف لے آئے، کرسی دے اوتے اسٹیج دے اوتے بیٹھ گئے، تے زلیخا نے سمجھایا ہویا سی جس وقت یوسف علیہ السلام آن کھانا تسی کھا لیا وے، لہٰذا ہن چھریاں پھڑ لو، سجے ہاتھ وچ چھری پھڑ لو، کھبے ہاتھ وچ فروٹ پھڑ لو۔ جس وقت یوسف علیہ السلام باہر آن تے تسی نالے یوسف علیہ السلام دا دیدار کرنا ہے تے نالے تحفے دے طور تے پھل کٹ کے انہاں دی خدمت وچ پیش کرنا ہے، ٹھیک ہے جی۔ یوسف علیہ السلام باہر آئے، انہوں نے چھریاں پھڑ لیاں، دوسرے ہاتھ وچ سیب یا کوئی ہور پھل وغیرہ پھڑ لیا تے اس طرح کٹن رہی، میرے وال ذرا ویکھیا جے، اس طرح ویکھن رہی، سبحان اللہ، اس طرح نالے ویکھی ہوندیاں نے پیاں، کدھر ویندیاں نے پیاں یوسف علیہ السلام وال، یوسف علیہ السلام وال ویکھن رہیاں نے تے اکھاں اوتھے تاڑے لگ گئیاں، ویندیاں ہی رہ گئیاں، ویندیاں ہی رہ گئیاں، تے تھلیو کیوں ہوندا وے پیا؟ بس انگلاں کٹیاں، سیب کٹن دی بجائے ہاتھاں دیاں انگلاں بھی کٹ گئیاں، پر مصر دیاں بیبیاں نو بولو درد ہویا، نہیں سمجھ آئی؟ بیبیاں نو بولو درد ہویا، یعنی کیوں؟ اس واسطے وہ یوسف علیہ السلام دے حسن وچ اس قدر محو مستغرق ہو گئیاں سن، انہاں نو اپنیاں انگلاں دی پرواہ نہ رہی، اپنیاں انگلاں جو خون نکلدا وے پیا، درد بھی نہیں ہو رہا، پرواہ ہی نہیں، ساڑیاں انگلاں کٹ گئیاں نے۔ تو جناب امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ مصر دیاں بیبیاں دے سامنے یوسف علیہ السلام دا حسن سامنے ہوئے، او انگلاں کٹ لین بے خودی دے عالم دے اندر، اور غیر ارادی طور تے اپنی انگلاں کٹ لین کہ انہاں نو درد نہ ہوئے، تے مجاہد نو جہاد کردیاں شہادت دے ٹائم تے یوسف علیہ السلام نے یوسف علیہ السلام دا خدا نظر آ جاوے۔ اب اللہ رب العالمین دی ذات جنوں شہادت دے ٹائم تے نظر آ جاوے تے جے بیبیاں نو یوسف وے کے درد نہیں ہو سکدا، مجاہد نو یوسف دا خدا وے کے بھی درد نہیں ہو سکدا۔ جب حسن تھا انہیں کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، جب حسن تھا انہیں کا جلوہ نما، انوار
ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے۔ خراج تحسین پیش کرو اپنی پاک فوج نو، سرحداں دے تے کھلو کے اپنی شہادت دا انتظار پہ کردے نے۔ کیوں؟ ہر کوئی فدا ہے بن دیکھے، تو پھر دیدار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے۔ یہ تے ساڈی فوج ہے نا ماشاءاللہ جڑی قابل تحسین ہے، جنوں جنی بھی سلام کیتی جاوے اونی تھوڑی ہے۔ اے پاکستان دا بڈھا تے پاکستان دا جوان تے پاکستان دا بچہ اپنی فوج دے نال شانہ بشانہ کھلوتا ہوا، ورنہ 1400 سال پہلے حدیث پاک دا مطالعہ کر کے دیکھو، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو جہاد واسطے جاندے سن تے اعلان عام کردے سن، تے بڈھے بھی آندے سن، جوان بھی آندے سن، بچے بھی آ جاندے سن، حتیٰ کہ لنگڑے صحابی بھی آ جاندے سن۔ لنگڑے ایک صحابی حدیث پاک وچ آندا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ 'چ حاضر ہویا، جنگ احد دا موقع ہے، ایک لنگڑا صحابی حضرت عبداللہ ابن جموع رضی اللہ تعالیٰ عنہ اپنے 4 پتراں نوں نال لے کے نبی پاک علیہ السلام دی بارگاہ 'چ حاضر ہو گیا ہے۔ کنے پتراں نوں بولو؟ 4 پتراں نوں، جڑا بولے وہ دا بڑا پار۔ کنے پتراں نوں بولو؟ 4 پتراں، ہائے بھی سارے نہیں بولے، کنے پتراں نوں؟ 4 پتراں نوں نال لے کے 5واں آپ ہی حضور دی بارگاہ 'چ حاضر ہوئے۔ عرض کیتی یا رسول اللہ میرے 4 پتر بھی حاضر نے تے میں بڈھا بھی ہاں تے نالے لنگڑا بھی ہاں، حضور میں بھی حاضر ہاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی بڈھے ہو، تسی لنگڑے ہو، تسی کس طرح جہاد کرو گے؟ تے صحابی عرض کردے نے یا رسول اللہ کیا لنگڑا جنت وچ نہیں جائے گا؟ یہ سارے سالم الاعضاء ہی جنت وچ جان گے، کوئی لنگڑا جنت وچ نہیں جائے گا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دے لنگڑے، میری امت دے بیمار، میری امت دے معذور جنت وچ جان گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ پھر میں بھی حاضر ہاں، میرے پتر بعد وچ جان گے، سب تو پہلے میں میدان جہاد وچ جاواں گا۔ اور جدوں گھروں نکلے سن نا، انہوں نے دعا کی سی یا پروردگار عالم مینوں گھر واپس آنا نصیب نہ کریں۔ مدینہ پاک چوں نکلے میدان احد وال جا رہے ہیں، نال دعا پہ مانگدے ہیں یا رسول اللہ یا پروردگار عالم میں واپس گھر نہ آواں، مینوں گھر واپس آنا نصیب نہ کریں۔ جنگ احد ہوئی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن جموع اللہ دی راہ وچ شہید ہو گئے۔ اہلیہ محترمہ آئیں، لاش نو اٹھایا، اونٹ دے اوتے رکھیا، اونٹ نو مدینہ پاک وال چلان دا ارادہ کیتا، لیکن اونٹ مدینہ پاک وال جاندا ہی نہیں پیا، سجے ٹوریا ٹور پیا، کھبے ٹوریا ٹور پیا، پیچھے ٹوریا ٹور پیا، لیکن مدینہ پاک وال نہیں جاندا پیا۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ 'چ حاضر ہوئی، عرض کیتی یا رسول اللہ میرے خاوند دی لاش نو اونٹ واپس لے کے نہیں جا رہا۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ انہیں کوئی گل کیتی سی تیرے نال؟ ہاں میرے نال گل یہ کیتی سی کہ میں واپس نہیں آنا چاہتا، اللہ دی بارگاہ 'چ نے دعا کیتی سی یا اللہ مینوں واپس آنا نصیب نہ کریں۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ دی دعا نو خدا تعالیٰ نے قبول فرمایا، اے مدینہ پاک نہیں اونٹ جا سکدا، اینو ایتھے احد پہاڑ دے دامن دے وچ دفن کر دو۔ حضرت حبیب کبریا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حتیٰ کہ اس وقت ماواں اپنے چھوٹے چھوٹے بچیاں نو نال لے کے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ 'چ حاضر ہوندیاں نے، یا رسول اللہ میرا جوان پتر کوئی نہیں، میرا جوان بھرا کوئی نہیں، میرا باپ نہیں، میں بیوہ ہاں، میرا خامد بھی کوئی نہیں۔ حضور میرا خامد بھی شہید ہو گیا وے، میرے جوان بھرا بھی شہید ہو گئے نے، میرا باپ بھی شہید ہو گیا وے، تے میں چاہنی ہاں قیامت والے دن مینوں شہید دی بیٹی کہہ کے بلایا جاوے، میں چاہنی ہاں مینوں شہید دی بیوہ کہہ کے بلایا جاوے، میں چاہنی ہاں مینوں شہید دی بہن کہہ کے بلایا جاوے، میں اوتھے اے بھی چاہنی ہاں کہ مینوں شہید دی ماں کہہ کے بلایا جاوے، میں شہید دی ماں بھی بننا چاہنی ہاں۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا 3-4 سال دا بچہ ہوئے انہیں کی کرنا ہوئے؟
پھر مائی صاحب عرض کر دیا نا یا رسول اللہ ہو سکتا کسی صحابی دے کول اصلہ تھوڑا ہوئے او دے کول ٹال نہ ہوئے یا تواڈے کول ٹال نہ ہوئے حضور انج کرو کافراں والوں جدو تیر آن جدو کافراں والوں تے میرے بچے نو اس طرح ٹال دے طور دے کے کر دے آ جائے میرا بچہ ٹال بن کے یا رسول اللہ تواڈا تے تواڈے دین دا تحفظ کرے گا. اس بچیاں دے دلاں وچ جنگ بدر دے موقع ہوتے دو بچے حضور دی بارگاہ چ آئے ایک دا نام معاذ تے ایک دا نام معوذ ایک دی عمر 9 سال تے ایک دی عمر 11 سال تے ماں نے آکھیا جانا تے واپس نہیں آنا. حضور علیہ السلام دی بارگاہ چ عرض کی یا رسول اللہ اسی بھی حاضر ہاں. فرمایا بڑا قبول چھوٹا نہیں قبول. یا رسول اللہ میرے نال طاقت وچ تھوڑا جے میں زیادہ طاقت وچ کمی ہاں طاقتور ہاں. حضور علیہ السلام نے فرمایا کشتی کرو کشتی کیتی بڑا ہار گیا چھوٹا جت گیا. کان وچ کمپرومائز کر لی سی نا دو بھراواں نے کان وچ کمپرومائز کیتا بھراوا وڈیا تو تے کام ہو گیا تو تے قبول ہو گیا میں لشکر عسکری وچ تو تے داخل ہو چکے ہیں ذرا جان کے ٹہ جاوے تاکہ میرا کام بھی ہو جاوے. یہ صحابہ کرام کے درکنا صحابہ دے بچیاں دے اندر اتنا جذبہ تے اتنا شور سے دعا کرو اللہ پاک دی ذات بابرکات ساڈے ملک پاکستان دی حفاظت فرمائے. پاکستان بنیا میں مٹن واسطے نہیں بلکہ کفر نو مٹان واسطے بنیا میں. مت خیال کرن اے ہندو گاں دا موتر پین والی قوم تے گاں دا گویا کھان والی قوم تانوں نہیں پتا پاکستانی فوج او ہوے تسی تے گاں دا موتر پیندے ہو نا اے ساڈے پاکستانی فوجاں نے اپنیاں غیرت مند ماواں دا دودھ پیتا ہے. تعالی اللہ یہ شیوا نہیں ہے با وفاؤں کا پیا ہے دودھ ہم لوگوں نے غیرت مند ماؤں کا. نبی کا حکم ہو تو بھاگ جائے ہاں دا مطلب ہے کود جائیں. نبی کا حکم ہو تو کود جائے ہم سمندر میں جہاں کو محو کر دے نعرہ اللہ اکبر میں. نعرہ تکبیر یہ آواز نہیں ساریاں دیا آخر تو میں نعرہ لوانا چاہنا وا تاکہ پتہ چل جاوے اور ہو سکتا ہے اے انٹرنیٹ دے ذریعے اونا بزدلاں دے کناں وچ مسلمان قوم دے نعریاں دی آواز پہ جاوے. 1965 وچ بھی یہی ہویا سی اتھے نعرہ تکبیر لگا سی نعرہ رسالت لگا سی نعرہ حیدری لگا سی. اللہ پاک دی ذات بابرکات نے انہاں نعریاں دی برکت نال فتح تے کامیابیاں عطا فرما دتیاں. انٹرنیٹ دے ذریعے انہاں دے کناں وچ آوازاں پینیاں چاہیدیاں نے تاکہ پتہ چل جاوے مسلمان قوم نو اپنے ملک و ملت نال کنا کو پیار ہوندا ہے. نعرہ تکبیر ہاتھ بلند کر کے نعرہ تکبیر. اگے نعرہ بھی ڈبل ہے ہاتھ بھی ڈبل ہونا چاہیے تے آواز بھی ڈبل ہونی چاہیے. نعرہ رسالت نعرہ رسالت پاکستان پاکستان اسلام اسلام پاکستان پاکستان کا مطلب کیا پاک فوج زندہ باد. بولو بولو پاک فوج پاک فوج سیدی مرشدی لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. ایک اور نعرہ مارو الجہاد الجہاد لبیک لبیک الجہاد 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 الجہاد. انہاں ظالماں لانتیاں ہندوؤں نے پاکستان دے ہوتے یہ 4-5 حملے کیتے نے قوم دی طرفوں اے مطالبہ کیتا جا رہا ہے سیم تو سیم جواب نہیں دینا بلکہ ایک دا جواب پتھر نال دینا ہے اور دسنا ہے
کہ اسی ڈرن والے نہیں، اسی نبی دے نا دے ہوتے مرن والے ہیں۔ بولو اسی ڈرن والے نہیں، اسی اللہ رسول دے نا دے ہوتے مرن والے ہیں، اور کفر دیاں اکھاں وچ اکھاں پا کے اسی لڑن والے ہیں۔ باقر دعوانا الحمدللہ رب العالمین۔